محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الغافلون. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے
اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں جس مقام نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا اس آیا مقدسہ دے پیش نظر اور دے حوالے دے نال آج دے خطبہ جمعہ دے اندر میں اس موضوع تے لب کشائی کراں گا کہ گناہ دے اثرات انسانی جسم اور انسانی زندگی تے کی ہوندے۔ دنیا دے اندر ایک رب دی پیدا کیتی ہوئی مخلوق مختلف انداز اور مختلف اطوار دے نال نظر آندے نے۔ او دی وجہ اور او دا سبب ہے کہ اونا دیاں غلطیاں اور گناہاں دی وجہ تو اونا دے جسم دے ایک ایک اعضاء دی اُتے اثر ہو چکیا ہوندا ہے۔ جس طرح کسے بیمار بندے نو کسے عامل دے کول لے جایا جاندہ ہے تو جواب دے اندر عامل اپنے انداز نال بول کے کہندا ہے کہ بھائی تیرے تے بہت بڑا وار ہویا، تیرے تے بہت بڑا اثر ہو گیا، تینوں اے بھی کرنا پے گا، اے بھی کرنا پے گا، اے بھی کرنا پے گا، پھر جا کے کوئی بچا ہو سکتا ہے۔ اسی اپنے بچا واسطے جو کچھ او کہندا ہے او بھی کرنے ہیں، او دے نال ود کے کسی ہور دا مشورہ سن کے او بھی کر لیں۔ حضرات غور فرمائیے، اے گناہ جیڑے نے اے نہ صرف انسان دی آخرت نو بگاڑ دینے، خراب کر دینے، بلکہ اے دی زندگی نو بھی خراب کر دیندے۔ اور زندگی ہوئی نہیں، اے انسان دا جڑا جسم اے دے اُتے بھی اینا گناہاں تے بہت زیادہ اثرات ہوندے نے۔ اور پہلے سمجھیے کہ گناہ کنوں کیا جاندہ ہے، معصیت اور نافرمانی کنوں کیا جاندہ ہے؟ اللہ ذوالجلال دی نافرمانی کرنا، اللہ دی حدود نو پامال کرنا، اللہ دی بغاوت کرنا، آمنہ دے لال علیہ السلام دے فرامین نو جٹلانا، اللہ دے قرآن دے احکامات نو پسے پشت ڈالنا، اے ساریاں چیزاں جڑیاں نے اے گناہاں دی زمرے دے اندر آندی ہے۔ یا پھر اے دی آسان جی تعریف اے وے کہ جدے نال اللہ اور اس دا رسول ناراض ہندہ ہوئے او چیزاں گناہاں دے زمرے دے اندر آندیاں نے۔ اور پھر گناہ دو قسم دے نے، مختلف انداز دے نال مختلف اہل علم نے اس گناہ دی تعریف کی تھی ہے، لیکن میں اے دی بہت زیادہ تفصیل نہیں بیان کرنا چاہتا تاکہ تواڈا قیمتی وقت میں ضائع نہ کراں۔ گناہاں دیاں دو قسماں مختلف اقوال نو چھوڑ دیا ہویا، میں قرآن دے اندروں جڑیاں چیزاں اخذ کیتیاں اونا دے حوالے دے نال کہ گناہ دو قسم دے ہویا کر دینے، ایک گناہ صغیرہ، ایک گناہ کبیرہ، یعنی ایک چھوٹا گناہ ہے، ایک وڈا گناہ ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے بڑیاں گناہاں کو بچن دی تنبیہ فرمائی ہے، حکم فرمایا وے
تائیں تے اللہ تبارک و تعالیٰ نے انہاں دی تقسیم تے تفریق فرمائیے. آئیے ذرا اللہ دے قرآن دے نال محبت کیجئے, قرآن دل جمی دے نال سنیے. اللہ ذوالجلال والاکرام اعلان فرما دینے فرمایا الذین یجتنبون کبائر الاثم والفواحش الا اللمم ان ربک واسع المغفرہ هو اعلم بكم اذ انشأكم من الارض واذ انتم اجنة في بطون امهاتكم ولا فلا تزكوا انفسكم هو اعلم بمن اتقى. اللہ ذوالجلال والاکرام نے اپنی اس مقدس کتاب دے اندر اینا گناہاں تے غلطیاں تے جرماں دی تقسیم فرمائی ہے نا. آؤ لوگو ذرا غور فرما لو, اے غلطیاں تے گناہ جڑے دو قسماں دے, ایک گناہ بڑا ایک گناہ چھوٹا. اللہ دے قرآن نے جدی تطبیق فرما دیتی ہے, آج دے بارے اندر واضح اعلان فرما دیتا ہے. اللہ ذوالجلال والاکرام فرما دینے الذین یجتنبون کبائر الاسم والفواحش, اور لوگوں بڑیاں گناہاں دے کولو تسی بچ جاؤ, اور جڑے کبیرہ گناہ اور جنہ دیاں اللہ دے پیغمبر علیہ السلام نے نشاندہیاں کی تیا, اور جنہ دی اللہ ذوالجلال نے اپنے قرآن دی اندر نشاندہیاں فرما دی تیا نے, اور جنہ دے بارے اندر رب ذوالجلال اعلان فرما چکے نے. اور لوگوں میری بغاوت دے کم نے اے دی اندر تواڈے رب دی ناراضگی تے نافرمانی جے. اللہ فرماندے نے الذین یجتنبون کبائر الاسم والفواحش, او وڈے گناہ تے فحاشی دے کماں تو تسی بچ جایا جے, او بے حیائی دے کماں تو تسی بچ جایا جے. ان ربک واسع المغفرہ, اور زندگی دے اندر نہیں بچ سکدا بندہ الا اللمم, چھوٹے گناہاں تو نہیں بچ سکدا, چھوٹیاں چھوٹیاں غلطیاں دے کولو نہیں بچ سکدا. نبی ہے جڑا بچ جائے, اللہ ذوالجلال نے انہاں نال وعدہ فرمایا اللہ انہاں نو بچا لیندا وے, لیکن بندہ نہیں بچ سکدا. اللہ فرماندے نے وڈیاں کولو بچن دیاں تو کوشاں کریا کر. ان ربک واسع المغفرہ هو اعلم بكم اذ انشاکم, میں اللہ ذوالجلال تیرے چھوٹے گناہاں نو معاف کر دیاں گا. میری مغفرت بڑی وسیع ہے, اور میرے معاف کرن دے انداز بڑے پیارے تے اللہ نے, اور میں تے بہانیاں نال معاف کر دینا. اور نماز پڑھن واسطے آیا گناہ معاف کر دیتے نہیں, اور وضو کیتا ہی گناہ معاف کر دیتے نہیں, اور رستے دے اندروں تکلیف دے شے اٹھائی میں گناہ معاف کر دیتے نہیں, اور کسے دا دل رکھن واسطے میٹھا بول بولے آئی اور میں تیرے گناہاں نو معاف کر دیتا ہی, اور نیک نیتی دے نال اپنے ماپیاں دے نال مٹھیاں باتاں کیتی آنی, اور محبت دی نگاہ دے نال انہاں دا چہرہ دیکھے آئی, اور مسکرا کے انہاں دا چہرہ دیکھے آئی, انہاں دا حال پوچھے آئی. اللہ ذوالجلال فرماندے نے میں تیرے گناہاں نو معاف کر دیتا ہے. او عالم بکم اذ انشاکم من الارض واذ انتم اجنۃ فی بطون امہاتکم فلا تزکوا انفسکم. اے لوگو اللہ ذوالجلال فرماندے نے او تو ماں دے پیٹ دے اندر ست میں تینو جاندا سا, اور تیری حرکات و سکنات دے بارے اندر میں واقف ہاں, میں باخبر ہاں, میں جاندا ہاں. اس بات دا تینو مان کرن دی لوڑ نہیں, اپنا تزکیہ نہ بیان کریا کر, اپنی پاکیاں تے تقوی نہ مینوں دکھایا کر, اور تو بڑیاں گناہاں کولو بچ جا میں تیرے چھوٹے آپ ہی معاف کردا جاواں گا. اور دوسرے مقام تے اللہ ذوالجلال فرماندے نے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. اللہ
اللہ ذوالجلال نے کیسی پیاری بات کی تھی ہے، فرمایا بڑیا گناہاں تو بچ جا اور بریا کماں تو باز آ جا، اللہ دیا نافرمانیاں تو بچن دی کوشش کریا کر۔ فرمایا نکفر عنکم سیئاتکم، چھوٹے چھوٹے گناہ جڑے سرزد ہو جاندے نے، جڑیاں غلطیاں تیرے کو سرزد ہو جاندیاں نے، وڈیاں گناہاں تو بچ جائے گا، میں چھوٹے انہاں دی وجہ تو ہی معاف کردہ جاواں گا، ایدہ ہی کفارہ انہاں نو بنا دیاں گا، اور تو بڑیاں کولو تے بچن دی کوشش کرنا ہے۔ اس بات نو میں مد نظر رکھ کے تیرے چھوٹے گناہاں دا انہاں نو کفارہ بنا دیاں گا۔ اور اللہ ذوالجلال فرماندے نے خالی کفارہ نہیں بناواں گا، وَنُدْخِلَكُمْ مُدْخَلًا كَرِيمًا، لوگوں میں جڑی عزت والا مقام تیرے داخل کرنے واسطے بنایا ہے، وہ بڑا ہی اعلیٰ عرفہ تے بڑا ہی بہترین ہے۔ اس واسطے لوگوں گناہ جڑے نے غلطیاں اور بڑے گناہ جڑے نے جنہ دی پہچان اللہ ذوالجلال دے قرآن نے بیان کیتی ہے، جنہ دی پہچان آمنہ دلال علیہ السلام نے بیان فرمائی ہے، انہاں تو رکزہ باز آ جا، فرمایا تیرے حالات بہتر ہو جائیں گے، تیرے تے سختیاں نہیں ہوں گیا، چھوٹے چھوٹے گناہاں نو اللہ ذوالجلال آپ بہانیاں نال معاف کر دے گا، اللہ تیرے تے فراوانیاں بھی کرے گا، اللہ تیرے تے احسان بھی فرمائے گا، اللہ اپنی رحمتاں بھی فرمائے گا، اللہ تیری رہنمائیاں بھی فرمائے گا، اللہ تینو تکلیفہ دے اندر تے اور مصیبتہ دے اندر مبتلا نہیں کرے گا۔ اور گل چل پئیے تو سن لے، یاد آیا حضرت بکر بن عبداللہ، سب کہہ دیو رحمت اللہ علیہ، حضرت بکر بن عبداللہ رحمت اللہ علیہ بیان کر دینے آندے نے لوگو اپنے تو بڑیاں دی تعظیم کریا کرو، اپنے تو بڑیاں دا ادب کریا کرو، انہاں دی تکریم کریا کرو، اور ایک تے بڑا وے اس وجہ تو اور دوسرا تکریم کرن دی وجہ وے، اس بات نو مد نظر رکھیا کرو، اور نیکی دے کمہ دے اندر تیرے تو اگے وے، اے نہیں ایمان تیرے تو پہلے قبول کیتا ہے، اللہ دی زمین تے پہلے آیا، اللہ دا قرآن دے تک پہلے پہنچیا، اللہ دی زمین تے دا نزول پہلے ہویا، اللہ ذوالجلال دے اور سامنے جھکن دا انہوں موقع پہلے ملیا ہے، اس وجہ تو انہاں دی تعظیم کریا کرو، تکریم کریا کرو، تے فرمایا اپنے تو چھوٹا جیڑا اے دی بھی تعظیم کریا کر، تکریم کریا کر، عزت کریا کر۔ حضرت جی بات سمجھ آ گئی، اور بڑا بندہ تے عمر دے اندر بھی بڑا ہے، ایمان دے اندر بھی زیادہ، نیکی دے اندر بھی زیادہ وے، او دی تکریم تے بندی ہے، تعظیم بندی ہے، عزت بندی ہے، او دے سامنے جھکنا تے بندہ وے، لیکن چھوٹا جیڑا ہے او دی تکریم تے عزت تے وقار دی بات سمجھ نہیں آئی۔ حضرت بکر بن عبداللہ فرماندے نے او بندے خدا او دی تعظیم اس واسطے کرنی ہے کہ او نیکی دے اندر تیرے تو زیادہ وے، اور اے دی تعظیم اس واسطے کرنی ہے کہ تو گناہاں دے اندر اے دے تو سبقت لے گیا میں، اے دے آن تو پہلے تو گناہاں دے اندر کھب گیا میں، گناہاں دے اندر ڈوب گیا میں، آج اے دے نام اعمال دے اندر گناہ لکھے نہیں جا رہے، اور تیرے نام اعمال دے اندر پتہ نہیں کتنے گناہ ہیں اور کتنی غلطیاں تے کتنے جرم ہیں۔ اس واسطے فرمایا چھوٹیاں دی بھی تعظیم ہے، اور فرماندے نے اگر تیری کوئی عزت کردہ احترام کردہ تعظیم کردہ اے دے اندر گمانڈ دے اندر نہ آ جایا کر، غرور دے اندر نہ آ جایا کر، تکبر دے اندر نہ آ جایا کر، اللہ تینو عزت عطا فرماندہ ہے، لوگ تیریاں عزت کر دینے، احترام کر دینے، فرمایا دے اندر یہ نہ سمجھیا کر میری محنت دا کمال ہے، میں جو کیتا میں کیتا، فرمایا نہیں، آزا رحمت من ربی، تیرے تے رب دی رحمت ہے، رب دا فضل تے احسان ہے، لوگ تیری تعظیم تے تیرا ادب کر دینے، فرمایا اگر ایسا ہو جائے کسی مقام تے تینو رسوا کیتا جائے، تیری عزت نہ کیتی جائے، تیری تعظیم نہ کیتی جائے، تیرا احترام نہ کیتا جائے، تے نہ سمجھیا کر اور میں جناب میری نہ عزت نہیں کیتی لہذا میں بدلہ لانگا، بلکہ فرمایا سوچ دے اندر کھب جایا کر تے ڈوب جایا کر، آج کیوں میں رسوا کیتا گیا ہے، کیوں میں ذلیل کیتا گیا ہاں۔ حضرت بکر بن عبداللہ نے لوگوں جڑیاں گلاں بیان کیتیاں اپنے سینہ دے اندر جگہ دیجئے، میرا جی کردہ میں تیرے متھے دے اتے لکھ دے وہاں۔ حضرت عبداللہ نے جڑی بات بیان فرمائی، فرمایا لوگو اللہ ذوالجلال
کسے نو رسوا نہیں جے کر دے اللہ کسے نو ٹھیڈا بھی نہیں جے لاؤں دے اللہ کسے دے پیر دے اندر کڈا بھی نہیں چباؤں دے لیکن وجائے وے اے بندے دے گناہ تے غلطیاں جیڑیاں نے اے گناہ کر کے بھول گیا وے غلطیاں کر کے بھول گیا وے اے نو خیال ہی نہیں رہ گیا کہ میں فلاں موقع تے فلاں غلطی کیتی ہے فلاں نافرمانی کیتی ہے فرمایا اللہ تعالیٰ اے چھوٹیاں چھوٹیاں ٹوکاں تے نوکاں جیڑیاں نے اے چھوٹیاں چھوٹیاں تکلیفاں جیڑیاں نے انہاں دے ذریعے اپنے بندے نو باخبر کر دا اور میرے بندے میں تیرے تے اس وجہ تو ناراض ہاں تو فلاں موقع تے گناہ کیتا غلطی کیتی آ او دا تیرے دل دے اندر احساس پیدا نہیں ہویا فلاں زیادتی جڑی کیتی آ او دے تو تائب نہیں ہویا فلاں نافرمانی جڑی اج تیری اور رسوائی دا ذریعہ تے باس بن گئی ہے اور لوگوں کائنات دے اندر رہنے والوں حضرت بکر بن عبداللہ دی باتاں یاد کر کے لے جاؤ اور میں دسنا یہ چاہنا وا اللہ ذوالجلال بھی قرآن دے اندر بیان فرمان دینے پہ فرمایا میں دنیا دے اندر کسے نو رسوا نہیں کردا میں ذلیل نہیں جے کردا میں کسے نو مصیبت دے اندر مبتلا نہیں کردا میں کسے نو تکلیف نہیں دیندا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر اللہ ذوالجلال فرماندے نے آ جڑیاں تینوں مصیبتاں پہنچ دیا نے آ جڑیاں تینوں دکھ پہنچ دے نے تکلیف آندیا نے تو مصائب دے نال دو چار ہوندا میں فرمایا اللہ ذوالجلال تیرے تے سختی نہیں کرنا چاہندا اللہ تینوں تکلیف دے اندر مبتلا نہیں کرنا چاہندے فابما کسبت ایدیکم فرمایا تیرے ہتھاں دا کمال ہے آ تیرے اپنیاں کیتیاں ہوئیاں کرتوتاں تے کردار نے آ تیرے اپنے افعال نے تیرے اپنے انداز نے فرمایا میں رب ذوالجلال دی اگر بات کرنا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ اور میں تے اوہ جڑے بڑے بڑے گناہوں تو درگزر کر چھنا وا اور میں تے تیریاں بڑیاں غلطیاں ہوں جی معاف کر دینا وا وَيَعْفُو عَنْ كَثِيرٍ اور میں تیرے بڑے گناہوں تے پردے پانا میں تیریاں بڑیاں غلطیاں معاف کرنا اور بڑے گناہوں نو معاف کر دینا اور بڑے بڑے گناہوں تو درگزر کر جانا وا لیکن جدہ تو حد تو گزر جاویں پھر میری طرفوں تیرے تے معصیت بھی آندی ہے مصیبت بھی آندی ہے اور پریشانی بھی آندی ہے تکلیف بھی آندی ہے اس واسطے لوگ غور فرما لو اور آمنہ دلال علیہ السلام دی بات یاد آئی اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے گناہ اے غلطیاں نافرمانیاں جڑیاں نے انہاں دا اثر انسان دے تے ضرور ہوندا ہے انسان دی زندگی تے بھی ہوندا ہے انسان دے جسم تے بھی ہوندا ہے اور انداز کیا آمنہ دلال علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس سب کہہ دیو رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے حدیث دادا جیسا بیان کرا ہو سکتا بات سمجھ اندر آ جائے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے آمنہ دلال علیہ السلام نے فرمایا ان للسیئات سوادا فی الوجہ وظلمتا فی القلب وبغضا فی قلوب الخلق ونقصا فی الرزق ووہنا فی البدن آپ پانچ چیزاں بیان کی دیا فرمایا لوگو گناہاں دی وجہ تو اسرار جسم تے کی ہوندے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا آجدو بندہ گناہ کردہ جاندہ غلطیاں کردہ جاندہ اللہ دیا نافرمانیاں کردہ جاندہ فرمایا نام اعمال سیاہ ہو جاندہ دل سیاہ ہو جاندہ لیکن فرمایا خالی نام اعمال سیاہ نہیں جی ہوندہ اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے ان للسیئات سوادا فی الوجہ فرمایا گناہاں دی وجہ تو اے دے دل تے سیاہیاں نمودار ہو جاندیاں نے اے دے چہرے دی اتے گناہاں دی وجہ تو اے چمکا مک جاندیاں نے نور ختم ہو جاندہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ان للسیئات سوادا فی الوجہ چہرے دی اتے جڑا اللہ دی طرف نور سے ختم ہو جاندہ ہے انسانیت والا نور مک گیا
وے ایدہ چہرہ بجھ گیا وے جویں لوگ کہندے نے او تیرے تے کی ہویا لعنت ہی پا گئی یعنی اسی طرح اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندے دے گناہ جڑے نے اینا گناہاں دے اثرات جڑے نے اللہ دی زمین دے اوتے کائنات دے اندر اے دے چہرے دے اوتے اثرات نمودار ہونا شروع ہو جاندے نے اے دا چہرہ سیاہ ہو جاندا ہے اور دنیا دے اندر ہی نہیں دے اثرات ہوندے اللہ ذوالجلال نے فرمایا قیامت دے دروازے تے قیامت دے روز بھی اثرات ظاہر ہوں گے فرمایا یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون اللہ دا قرآن سن کے لہلہا جایا کرو قرآن نال محبت کریا کرو پیار کریا کرو انہیں ٹھنڈے نہ ریا کرو قرآن قرآن ہے قرآن شفا ہے قرآن مومنہ دے دل دی ٹھنڈک ہے اس واسطے قرآن نال محبت کریا کرو پیار کریا کرو جدو سن والے قرآن نال پیار کرنگے تے سنان والا بھی محبت نال پڑے گا اور ساڑی محبت اللہ اپنے دربار اندر مقبول کر کے ساڑے دعا واسطے نجات دا ذریعہ بنا دے گا میرے بھائی اللہ ذوالجلال دے پیغمبر علیہ السلام نے فرمایا چہرے تے گناہاں دی اثار نمودار ہو جاندے نے دنیا دے اندر چہرے تے سیاہیاں نظر آ جاندیاں نے گناہاں دی وجہ تو چہرے دیاں چمکاں مک جاندیاں نے رونقاں ختم ہو جاندیاں نے اور فرمایا قیامت دا روز ہوئے گا اللہ دے دربار دے اندر اللہ دے سامنے فرمایا دو قسم دے چہریاں والے لوگ ہوں گے یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون فرمایا ایک سفید چہریاں والے ایک سیاہ چہریاں والے ایک سونے چمکاں والے چہرے لے کے آؤں گے ایک کالے جے چہرے لے کے آؤں گے وَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ ایمانکم فرمایا لوگوں پتا دے جان دیو انہاں دے چہریاں دے رنگ کیوں تبدیل ہو جان گے او دی وجہ ہے کہ دنیا دے اندر اللہ دی نافرمانیاں کر دے رہے اللہ تبارک و تعالی دی حدود نو پامال کر دے رہے اے دنیا دے اندر گناہاں دے نال کھڑ دے رہے انہاں نے اپنی زندگی دا مقصد گناہ ہی سمجھ لیا اپنا مسکن گناہاں دیاں بستیاں نو بنا لیا اللہ ذوالجلال نے دنیا دے اندر بھی اثرات نمودار کر دیتے اور قیامت دے روز اللہ ذوالجلال دے سامنے بھی انہاں دے چہریاں نو کالیاں کر کے اٹھایا جائے گا آؤ لوگوں غور فرما لو آمنہ دلال علیہ السلام دی زبانی آقا علیہ السلام فرما دینے اور چہرے ہی کالے نہیں ہوں گے فرمایا وَظُلُمَةً فِي الْقَلْبِ دل اندھیریاں دے اندر چلا جائے گا دل طریقیہ دے اندر ڈوب جائے گا اے دے سامنے جنہ مرضی قرآن پڑھیا جائے قرآن اثر ہی نہیں کردہ اے دے سامنے رب رسول دیاں باتاں کیتیا جاندی ہے کدی اے دے سامنے جناب اچھے اچھے واقعات بیان کیتے جاندے نے دل نو ہلا دینے والا ذکر جہنم کیتا جاندہ ہے اللہ دی جنت دا تذکرہ کیتا جا رہا ہے نہ اے دے اندر جنت دا شوق پیدا ہوندا ہے نہ جہنم دا خوف پیدا ہوندا ہے نہ اللہ دے کو لو ڈر دا اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے نے وَظُلُمَةً فِي الْقَلْبِ اے دا دل سیاہیاں دے اندر ڈوب گیا اے دا دل ظلمات دے اندر گھیرے آ گیا وے اے دے تے کوئی شے اثر نہیں کر دی پئی اور اللہ دے قرآن نے گوائیاں دیتیاں فرمایا وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ اللہ ذوالجلال فرماندے نے انہاں دے دلان دی حالت کی ہوندی ہے اور جڑے گناہاں دے اندر ڈبے رہن
गुनाहां दे अंदर खुबे रहन, गुनाहां दे नाल ये खेड़दे रहिंदे ने। फरमाया दिल बुझ जांदे ने। और अंदाज की है अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान करदा पिया, फरमाया वाला कद ज़राना लि जहन्नमा कसीरम मिनल जिन्नि वल इंसी। और लोग अल्लाह दे पैगंबर अलैहि सलाम ने फरमाया जदों जहन्नम दा तज़किरा होए अपने दिल दे अंदर ए अंदाज पैदा करया कर, अल्लाह मैं जहन्नम दे अंदर जान वास्ते पैदा नहीं किया गया। अल्लाह को डर जाया कर, अपील करया कर, सवाल करया कर, अल्लाह मैं तेरी जहन्नम दे अंदर नहीं जाना चाहता, जहन्नम को बचना चाहता वा। अल्लाह दे पैगंबर अलैहि सलाम ने फरमाया कुछ लोग ऐसे ने जिन्हां ते इंसानां दे अंदर जेड़े जहन्नम दा बालन ही बन गए ने। और ओदी वजह ते सबब की है? फरमाया लहुम कुलूबुन ला यफकहून बिहा। अल्लाह क्यों जहन्नम दा बालन है? क्या उन्हां दे कोल दिल मौजूद नहीं? अल्लाह फरमाते ने वसुलुमातन फिल कल्बि। आमिना दिलाल अलैहिस्सलाम दी बात दी तईद करांगा। अल्लाह फरमाते ने लहुम कुलूबुल्ला यफकहून बिहा। और दिल है ने लेकिन सोचते ही नहीं, गौर फिक्र ही नहीं करते। और दिल बुझ गए ने। और दिलां दे उत्ते ना अल्लाह दा कुरान असर करदा पिया। फरमाया वालहुम आयुनुल्लाह युबसिरून बिहा। और अखां मौजूद ने, कुरान विंदे ही नहीं। अखां मौजूद ने, अपनी मंजिल दे मुतलाशी बनदे ही नहीं। इस बात नूं वेंदे ही नहीं गौर दी नजर दे नाल कि असी केड़े रस्ते ते जा रहे हैं, साडी मंजिल की होएगी। अब सारा दियां अखां कदी ना खोलियां ही नहीं। और किधर भटके जा रहे हैं, किधर रुड़दे जा रहे हैं। फरमाया वालहुम आज़ानुल्लाह यस्माऊन बिहा। और लोगों अल्लाह ने इन्हां नूं कन्न अता फरमाए ने, लेकिन इन्हां कन्नां दे अंदर कदी समात वाला पिंजरा खुलिया ही नहीं। इन्हां ने कदी अपने कन्नां नूं तवज्जो दे नाल अल्लाह दे कुरान दी तरफ लगाया ही नहीं। इन्हां कन्नां दे नाल कदी इन्हां ने रब रसूल दीयां बातां नूं सुनिया ही नहीं। अगर कन्नां दे अंदर पैंदियां इधरों सुनदे ने, इधरों कट दिंदे ने। इन्हां ने तवज्जो दे नाल अपने कन लगा के सुनिया ही नहीं। और कन लांदे ने ते बेहयाई दी आवाज़ उत्ते, और कन लांदे ने ते जनाब गंदियां फौश फिल्मां दे उत्ते लगांदे ने। और गानियां ते बकवासां दे उत्ते लगांदे ने। और स्टेज फौश बातां दे उत्ते तवज्जो दे नाल अपने कन्नां नूं लगा दिंदे ने। जदों अल्लाह दे कुरान दी आवाज़ आउंदी है सुनदे ने ते गुजर जांदे ने। अल्लाह दी तरफों होका मिलदा वे अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह हय्या अलस सलाह हय्या अलल फलाह। ए होका कन्नां दे अंदर पैंदा, लेकिन इन्हां ने कदी तवज्जो दे नाल सुनिया ही नहीं। अल्लाह जुल जलाल फरमांदे ने ऐसे लोग जेड़े ने उला इंसान नहीं जे ते जानवर ने। मैं इन्होंने एवं जहन्नम दा बालन नहीं बनाया। इंसान नहीं जानवर ने। अल्लाह जुल जलाल ने बात कह के फिर ताज्जुब दे नाल फरमाया और लोगों मैं इन्होंने जानवर कह दिया। और जानवरां दी तौहीन ते बेहुरमती होएगी। और जानवर ते इंज दे नहीं हुंदे। उलाइका कल अनाम बल हुम अज़ल। और मारन वाला टकरा मारन वाला जानवर जेड़ा मालिक इनू पट्ठे पाउंदा और कदी इनू टकरा नहीं जे मारदा। इनू अगे पिछे बनन रख दिया और कदी अपने मालिक नू नहीं मारदा। मालिक दा वफादार हुंदा और जेड़े कुत्ते नू मालिक रोटी पांदा ओए अपने मालिक नू पहचानदा ओदा दरवाजा नहीं छड़दा। आ छोटा जिहा जानवर बकरा ते छतरा कुर्बानी दी ते खरीदना में अपने लश्कर दे अंदरों निकलना नहीं चाहता। अपने कठ दे अंदरों निकलना नहीं चाहता। अपने मालिक को जुदा होना नहीं चाहता। इनू जनाब पकड़ के और रक्शे दे उत्ते बिठा के या और मोटरसाइकिल ते गड्डी ते बिठाया ते कर ले आंदा है। आउन वास्ते तैयार नहीं। 2-4 दिन पट्ठे पाए ने। अंदाज की ये वफा दा जफा दा, अंदाज की ये मुहब्बत दा, अंदाज की ये पहचान दा, अंदाज की ये वफादारी दा। और तू 2-4 दिन दी खिदमत कीती है। एक कहंदा हुन बाजारां दे अंदर गलियां दे अंदर और तू अगे अगे चलिया कर, मैं तेरे पिछे पिछे चलांगा।
اللہ فرماندے نے اولائک کالانعام انہاں نوں میں جانور کہہ دیاں تے جانوراں دی توہین ہے بل ہم اضل اے تے انہاں جانوراں نال وی گئے گزرے نے انہاں دے دل جڑے نے مورا لگ گئیاں ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم او لوگو دل نے سوچ نہیں سکدے اکھاں ہے نے ویکھ نہیں سکدے کن ہے نے سن نہیں سکدے اے عذاب دا مال ہے اے جہنم دا مال ہے جہنم دے اندر جائے گا فرمایا وظلماتن فی القلب حدیث دی طرف آ جا بات دی طرف آ جا وہاں او گناہاں دی وجہ تو دل بجھ جاندے نے اور چہرے سیاہ ہو جاندے نے فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام نے ووہنن فی البدن اور جسم دے تے تیسرا سر ہوندا ہے فرمایا دا جسم جڑا سست ہو جاندا ہے اے دے اندر سستیاں آ جاندیاں نے کاہلیاں آ جاندیاں نے شیطان دے جسم دے اندر پیوست ہو جاندا وے اینو ہر ویلے سستی دے اندر مبتلا رکھدا ہے نہ دنیا دے کم کرن دیندا ہے نہ نیکی دے کم کرن دیندا ہے اگر بالفرض کوئی ساتھی اینو مشورہ دیندا ہی ہے اچھا لکھا یار اج جمعہ ہی پڑھ لئیے مدتیں ہو گئیاں کدی مسجد دا منہ ہی نہیں ویکھیا آندا چل ٹھیک ہے میں انہاں تو چل میں انہاں وا اور نماز پڑھ لا کہندا میں انہاں وا میں آواں گا تیرے نال گل کیتی آواں گا اینو ٹال مٹول کر دیندا آندا یا ٹھہر جا جے جان تے دل نہیں کردا پیا اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ووہنن فی البدن اے دا دل جڑا وے اے دا جسم جڑا وے دے اندر سستی آ جاندی ہے اور اللہ دے قرآن نے دا انداز اس طرح بیان کیتا فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا فَانْسَلَخَ مِنْهَا فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ فَكَانَ مِنَ الْغَاوِينَ وَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ اللہ دے قرآن سن لے محبت پیار دے امداد نال فرمایا وَوَهْنًا فِي الْبَدْنِ اے دا جسم جڑے دے اندر سستیاں پہ جاندیاں نے اور اللہ ذوالجلال فرماندے نے سونیا بیان کر دیو وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا اس بندے دیاں خبراں بیان کر دیو او دے انداز بیان کر دیو اس واقعے نو لوگاں دے سامنے کھول دیو اور جنہاں نو اللہ ذوالجلال نے اپنی آیاتاں دا تحفہ عطا فرمایا اور جنہاں نو قرآن دا تحفہ عطا فرمایا اور جنہاں دے سامنے آمنہ دلال علیہ السلام دے اور رہبر والا تحفہ عطا فرمایا فَانْسَلَخَ مِنْهَا فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ انہیں قرآن نو چھڑیا آمنہ دلال نو چھڑیا تے شیطان دا پجاری بن گیا شیطان دے پیچھے لگ گیا گناہاں والی زمین جڑی ہے اے دے تے رات دن چل داوے نیکی والی زمین تے چل دیا اے دے اندر سستیاں پہ جاندیاں نے اللہ فرماندے نے فَكَانَ مِنَ الْغَاوِينَ اے نافرمانیاں دی وجہ تو باغی بن گیا نافرمان بن گیا وے اللہ ذوالجلال فرماندے نے سونیا وَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ وَاتَّبَعَ أَهْوَاءَهُ اے بندہ جیڑا وے فرمایا اسی تینو دنیا دے اندر عزت دینا چاندے سا اینو اللہ مقام عطا کرنا چاندے سا اینو رزق دی فراوانی دینا چاندے سا اینو لوگاں دا رہبر و رہنما بنانا چاندے سا وَاتَّبَعَ أَهْوَاءَهُ لیکن انہیں اپنے دل دی پیروی کی تھی انہیں اپنے خواہشات دی پیروی کی تھی اپنی خواہشات دے پیچھے لگ گیا فرمایا فَمَثَلُهُ كَمَثَلِ الْكَلْبِ إِن تَحْمِلْ عَلَيْهِ يَلْهَثْ أَوْ تَتْرُكْهُ يَلْهَثْ اور لوگوں اللہ دا قرآن بیان کر دے اے دی پھر مثال اس طرح ہی ہے آج اس طرح ایک کتا ہوندا ہے اے دے تے وزن لدو نہ لدو زمین تے بیٹھا بھی زبان بار کڑ کے ہانپ دا رہندا ہے اور جے چل دا پھر دا تے زبان بار کڑ کے ہانپ دا وے اے کوئی کام کرے نہ کرے اے دے جسم دے اندر سستی پہ جاندی ہے جس طرح وہ کتا ہانپ دا رہندا بڑا تھکیا ہویا ہے اسی طرح اس بد نصیب انسان دی عادت حالت اتوار نے اور جڑا گناہاں دے اندر لبڑیا تے تبڑیا رہندا ہے اور جڑا گناہاں دے اندر کھبیا رہندا ہے اور جنوں گناہاں دا احساس پیدا نہیں ہوندا اور مینوں یاد آیا حضرت عبداللہ بن مبارک سب کہہ دو رحمت اللہ بیان کر دینے لوگو ایک گناہاں دے اثرات اپنے نفسی پیروی جڑی ہے
فرمایا میں دیکھیا رأیت الذنوبا تمیت القلوبا ویورث الذلات ادمانها فرماتے نے میں دیکھیا گناہاں دی وجہ تو دل مردے ہو جاندے نے، دل انے ہو جاندے نے، دلاں دے تے گناہاں دا اے اثر ہو جاندا ہے ویورث الذل ادمانها ذلالت رسوائی دا مقدر بن جاندی ہے، او دی وراثت بن جاندی ہے، جگہ جگہ تے ذلیل ہوندا وے، جگہ جگہ تے رسوا ہوندا وے، جگہ جگہ تے پریشان ہوندا وے، جگہ جگہ تے لوگاں دے سامنے نادم تے پشیمان ہوندا وے۔ فرماندے نے ترک الذنوب حیات القلوب وخیر للنفس کا عصیانها۔ اے بندے خدا ذہن دے اندر بات بٹھا لے، جے تو گناہاں نو چھڑ دے گا اللہ تیرے دل دی بنجر زمین نو آباد کر دے گا، اللہ تیرے دل دیاں تختیاں نو کھول دے گا، اللہ تیرے اس دل نو روشن فرما دے گا، اور فرمایا تیرے واسطے بہتر ہے وے وخیر للنفس کا عصیانها۔ اپنے دل دیاں نافرمانیاں کریا کر، اپنے نفس دیاں نافرمانیاں کریا کر، جو دے اندر خواہشات پیدا ہو جاندیاں نے، جڑی آرزوئیں دے اندر پیدا ہو جاندیاں نے، انہاں دی پیروی نہ کریا کر، انہاں دی بات نہ منیا کر، اللہ ذوالجلال دا تابعدار تے فرما بردار بن جا۔ اللہ تبارک و تعالی تیرے دل دے اندروں سستیاں مکا دے گا، تیرے جسم دے اندروں کمزوریاں مکا دے گا، تیریاں بیماریاں دور ہو جان گیاں، تیریاں کہلیاں ختم ہو جان گیاں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، اور بات یاد آ گئی ہے، چل پی دے بات ایک ہور دس جاواں۔ حضرت امام مالک سب کہہ دو رحمت اللہ سبق پڑھا رہے نے، تے سبق پڑھا دیا سامنے شاگرداں دے اندر حضرت امام شافی سب کہہ دو رحمت اللہ۔ ایک دے ٹھنڈے بڑے ہو، تسی پتہ نہیں پسروری صاحب تانوں کیڑی پوڑی دے گئے نے، بول دے نہیں جے خطیب پاویں پسینو پسینی ہو جے، تسی اینے ٹھنڈے ہو اجے گرمیاں نہیں آئیاں پہلے ہی ستے پئے۔ اور محمد علی صاحب تے ماشاءاللہ جلسیاں تے ساڈے نال جاندے ہوندے، انہاں تے سون دا چلو حق بندا سو جان، انہاں ویڈیو بنانی ہوندی ہے، دو جگہ تے اتفاق ہویا انہاں دے بھائی جاندے تے باقی بندے تے جا کے رہیا کرو یار، انہاں ساتھ دیا کرو۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ، امام شافی رحمت اللہ علیہ دے استاد نے، اور امام شافی شاگرداں دی صف دے اندر بیٹھے نے، لیکن امام صاحب دیکھ دے نے کہ بڑا انہاں دا اچھا انداز ہے پڑھن دا، بات نو قبول کر دے نے، ذہن دے اندر بات اتر دی، تے حضرت امام مالک رحمت اللہ علیہ امام شافی نے فرما دے نے بھئی بات اے وے اللہ تعالیٰ نے تیرا دل بڑا منور فرمایا، اللہ نے تیرے دل نو بڑا روشن فرمایا، تے میری وصیت اے وے کہ کتے گناہاں دے اندر کھوب کے اس نور نو گواہ نہ لئی۔ کتنی بڑی بات فرمایا، گناہاں دے ول توجہ کر کے اپنے اس دل دے نور نو ختم نہ کر لیں۔ آج لوگ شکوے کر دینے نا کہ میرا پتر پڑھدا بڑا ہے پر انہوں یاد نہیں ہوندا، کوئی طریقہ دسو، حضرت جی کو وظیفہ دسو۔ وظیفہ کی دسیے جدو وہ ایک گلاس بھریا ہوئے گندے پانی دا، تو دے صاف پانی جنہ مرضی پاؤ، جڑا پہلے ہی بھریا گندے نے وہ دے اندر کی پینا ہے؟ جدو دل دے اندر برائیاں بھریاں نے، دماغ دے اندر غلط چیزاں بالکل سیف ہو کے رہ گئی ہیں، کدی نکل دیا ہی نہیں، وہ دے اندر دوسریاں چیزاں کس طرح ہوندی ہیں؟ تے حضرت امام شافی رحمت اللہ علیہ نے جڑا جواب دیتا، جڑی بات کو بیان کی تھی، یاد کر لو، نوٹ فرما لو۔ حضرت امام شافی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرا یہ حافظہ، میرا انداز جیڑا یہ پہلے اس طرح نہیں سی، میرا بھی حافظہ عام لوگاں دی طرح سی۔ شکوت الی وکین سوء حفظی، میں اپنے اس حافظے دی شکایت کی تھی اپنے استاد حضرت وکیع دے سامنے، فارشدنی الی ترک المعاصی، تے انہوں نے مینوں وصیت فرمائی، انہوں نے مینوں حکم فرمایا، اے امام شافی، اے بیٹے شافی، گناہاں نو چھڑ دیو، غلطیاں نو چھڑ دیو، گناہاں تو دل نو پاک کر لو، اپنے دل دے اندر گناہاں واسطے جگہ نہ رکھو۔ فرمایا تیرا دل جیڑا ہے اے دے اندر بات اثر کرے گی، بات اترے گی، کیوں اس واسطے وَأَنَّ الْفَضْلَ وَأَنَّ الْعِلْمَ فَضْلٌ مِّنْ إِلَٰهِ، جڑا علم ہے، جڑی آگاہی ہے، اے اللہ تعالیٰ دا فضل ہے، وَفَضْلُ اللہ لا یوتا لیاسی، تے اللہ دا فضل کدی نا فرمانا تے ہوندا ہی نہیں۔
کتنی بڑی بات فرما گئے حضرت امام شافعی رحمت اللہ. فرمایا استاد جی اے حافظے دا منکا ایویں نہیں ملیا، اے دے ملن دی وجہ ہے کہ میں گناہاں تو بالکل اپنے دل نو صاف کیتا ہے، گناہاں تو دور نکل گیا. آئیے ذرا غور فرمائیے حدیث دے اگلے ٹکرے دی طرف آ جاواں. فرمایا او بندہ جڑا گناہاں دے اندر کھبیا رہندا تے ڈوبیا رہندا ہے، اللہ ذوالجلال او دے چہرے نو کالیاں کر دیندے نے، او دے دل نو بجھا دیندے نے، او دے جسم دے اندر سستیاں پہ جاندیاں نے. اور چوتھی بات فرمایا وَنَقْصًا فِي الرِّزْقِ، او دے رزق دے اندر کمی واقع ہو جاندی ہے، رزق دے اندر تھوڑا جاندی ہے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَىٰ. اللہ ذوالجلال نے فرمایا معیشت تنگ کر دیاں گا، اس بندے دی روزی تنگ ہو جاندی جائے. جڑا بندہ گناہاں دے اندر کھب جاندا ہے، جڑا غلطیاں تے گناہاں دے اندر کھبیا رہندا ہے، اللہ دی روزی نو تنگ کر دیندے نے. اور دوسرے مقام تے فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ فَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. فرمایا اللہ تعالیٰ نے او لوگ جنہاں نو آسمان تو من سلوہ ہوندا سی، پکیاں پکائیاں ہوندیاں سن، بڑے سونے پھل آندے سن، چرگے آندے سن، ہے جی بڑیاں پیاریاں چیزاں آندیاں تے انہاں کول نہیں رہا گیا. اللہ سانو دے بقلہا و قصائہا و فومہا و عدسہا و بصلہا، ساری آپ ہی پکائیے تے آپ ہی کھائیے، تسلی نہیں ہوندی. رب نے کڈا صاف ستھرا بنا کے بھیجیا، ایڈے دل دے ماڑے نے انہاں نو تسلی نہیں، پتہ نہیں کنج دا بنیا. کئی بندے ہوندے نا کہندے بازار دی شے نہ کھانی گھر دی کھانی، پتہ نہیں کنج دی بنی. انہاں دے دل ہی ایڈے پیڑے نے، انہاں نو رب دے تسلی نہیں ہوئی. یہ آندے نے اللہ سونیا سانو عطا کر اسی آپ ہی بنائیے. اللہ ذوالجلال فرماندے نے اور میریاں نعمتاں دا شکریہ ادا نہیں کرے گا، جدوں میرا نافرمان بن جائے گا. وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ، پھر مسکینی تیرے تے آ جائے گی، غربت تیرے تے آ جائے گی، ذلالت تیرے تے آ جائے گی، تو ذلیل ہو جائے گا، دنیا دے اندر رسوا ہو جائے گا. اور اللہ ذوالجلال فرماندے نے قرآن دے اندر دوسرا مقام سن لے، فرمایا وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. کتے اللہ تینوں مال و دولت عطا کر دے، اس دولت دے پیچھے گمان نہ کری، اس دولت دے پیچھے نافرمان نہ ہو جائی، اللہ ذوالجلال دیاں نافرمانیاں نہ کری، اللہ ذوالجلال دا باغی نہ بن جائی. اللہ فرماندے نے وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ. میں عزت دیتی ہے، میں مال دیتا ہے، فراوانی دیتی ہے، بڑا راضی ہے، بڑا خوش ہے. فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. جب مشکل آ گئی ہے، اللہ نے سختی کر دیتی ہے، اللہ نے پکڑ لیا ہوئے، مال دے اندر کمی واقع ہو گئی ہے، کہندہ اللہ نے میری عزت ہی نہیں کی تھی، اللہ نے میری احانت کی تھی ہے. اللہ ذوالجلال فرماندے نے اور تیری احانت دی وجہ تیرے اپنیاں غلطیاں تے نافرمانیاں نے. کلا بل لا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین وتاکلون التراث اکلا لما وتحبون المال حبا جما. کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له الذکریٰ. فرمایا کدی یتیمہ دے رحم کیتا ہی، کدی یتیمہ دے سر تے ہاتھ رکھے ہی. اور بازار جاندہ کوئی یتیم مل جائے دینا لینا تے مقدرہ دی گالے پیار نہ کدی دے سر تے ہاتھ ہی پھیر چھڑیا کر. اللہ ذوالجلال فرماندے نے تو یتیمہ دے سر تے ہاتھ رکھنا چھڑ دیتا، تیرے مال دی وجہ تو تیری اکھاں تے پردہ پہ گیا، تیرے گناہاں دی وجہ تو
میں تیرے پھر مال دے اندر کمی واقع کر دیتی ہے. تو کدی مسکینہ دے بارے اندر سوچیا ہی نہیں. تو اللہ دی زمین تے رہنے اپنے مال نال محبت کرن واسطے تینو آخرت دی فکر ہی کوئی نہیں. وجیع یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له ذکریٰ. فرمایا جہنم زمین تے اتار دیتی جائے گی اور اللہ دے فرشتے صف در صف آن گے. اور پھر میں پڑھیا کہ اللہ دے 7 آسمان دے اتوں ہر آسمان دا فرشتہ اپنی صف دے اندر آئے گا اور 7 صفاں جڑیاں نے وہ 7 صفاں دی شکل دے اندر اللہ دی زمین نو گھیر لین گے. اللہ دی زمین نو لپیڑ دے اندر لے لین گے. اس ویلے بندہ پچھتائے گا, کہے گا یا لیتنی قدمت لحیاتی, کاش کہ آج دے دن واسطے, ایس زندگی واسطے میں کچھ سمیٹیا ہوندا, کچھ حاصل کیتا ہوندا. آج حال ہے وے فیعذبہ عذابا, اے عذاب دے نالو ڈاڈا عذاب ہی کوئی نہیں. ولا یوثقہ ساقا, اے دے نالو زیادہ ڈاڈی پکڑ بھی کوئی نہیں. اے دے نالو زیادہ سخت پکڑن والا کوئی نہیں. اے دے نالو بڑا عذاب دین والا کوئی نہیں. اور لوگوں بات یاد کر لو, گناہاں دی وجہ تو, غلطیاں دی وجہ تو, نافرمانیاں دی وجہ تو چہرے سیاہ ہوندے نے, دل دکھ جاندے نے, دل رک جاندے نے, انہاں دا نور مک جاندا وے, جسم دے اندر سستی آ جاندی ہے اور مال دے اندر کمی واقع ہو جاندی ہے. اور آخری ویلے دے اندر, آخری وقت دے اندر, مضمون تے بڑا طویل سی لیکن وقت دی قلت دے پیش نظر آخری بات دا اشارہ کر جا, شاید تیرے تے میرے دل دی بنجر زمین آباد ہو جائے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا آخری ویلے دے اندر اللہ دے فرشتے نو رب ذوالجلال نے حکم فرمایا جا فلاں بندے دا وقت مقررہ پورا ہو گیا ہے, اللہ دا فرشتہ آئے گا, اے دی روح نو قبض کر لگا ہے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا ایک نیکوکار ہے, یا ایتھا النفس المطمئنہ, اے نفس مطمئنہ چل اللہ دے دربار دے اندر. ایک بدکار اللہ دا نافرمان ہے. فرمایا اے دا امداد گناہاں دے اثرات جسم دی اتے, گناہاں دی انسان دی روح نکلن لگیا بھی ہوندے نے. اج حدیث دا ٹکڑا باقی ہے لیکن میں اپنی بات نو مختصر کر کے ختم کراں. فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام نے اللہ دا فرشتہ دی روح نو کڈن لگیا تے انداز کی ہے ویرا تھوڑا جہا دل میری زبان دی نوک تے نال جوڑ. انداز اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے انداز اے وے کہ دی روح جڑی ہے اے دی مثال ایک ململ دے کپڑے دی ہے, باریک جہا ململ دا کپڑا. فرمایا روح کڈن دا انداز کی ہے ایک کنڈیاں والی ٹانی, کنڈیاں والا چھاپا, بیری دی ٹانی, یا پھر کہہ لو وہ کہ ککر دی لمبے لمبے کنڈیاں والی ٹانی. فرمایا یہ ململ دا کپڑا اس ٹانی تے پیوں کے پا دیتا گیا, کنڈے اندروں باہر نکل آئے نے, اللہ دے فرشتے نے ایک نکر تو پھڑیا تے ترو دیتا ہے. فرمایا جس طرح دا تاگا لیراں وکھریاں ہو جاندی ہیں, اسی طرح گنہگار بندے دی روح نو جسم چو کڈیا جاندی. اللہ سانو محفوظ فرمائے. اور آخری بات سماعت فرما لو, گناہاں کولو دنیا دی کوئی شے بچ نہیں سکدی, دنیا دا کوئی انسان گناہاں کولو بچ نہیں سکدا, اے اللہ دے قرآن دا فرمان ہے. لیکن میں ایک پیغام دے جا آخری وقت دے اندر, آخری منٹا دے اندر, لوگو لا حول ولا قوت الا باللہ اے دی تسبیح نو دن دے اندر 2 3 4 دفعہ کریا کرو. لا حول ولا قوت الا باللہ, اللہ دے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ دے عرش دے خزانیاں دے اندروں ایک خزانہ میں لا حول ولا قوت الا باللہ, اللہ تعالیٰ دی توحید دا اعلان ہے. لا حول ولا قوت الا باللہ, تیرے واسطے رزق دے واسطے باعث برکت ہے. لا حول ولا قوت الا باللہ, تیرے گناہاں کو بچن واسطے ایک تیرے واسطے انجام ہے, رستہ وے, لڑی ہے. فرمایا اینا گناہاں کو بچنا چاہنا ہے, اپنے رزق دے اندر برکت چاہنا ہے, اپنے چہرے دی روشنی چاہنا ہے, اپنے دل دی سلامتی چاہنا ہے. لا حول ولا قوت الا باللہ نو اپنا لے. جس طرح اسی دیکھنے ہیں نا اذان دے اندر
اللہ اکبر دے بدلے دے اندر اللہ اکبر، اشہدو لا الہ الا اللہ دے بدلے دے اندر اسی طرح پھر اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بدلے دے اندر سیم اسی طرح بات کیتی جاندی ہے۔ لیکن جدو اشہدو لا الہ حی علی الصلاۃ حی علی الفلاح دا پیغام ہوندا ہے آجو نماز دی طرف آجو فلاح دی طرف، تے آمنہ دلال علیہ السلام نے آکھیا اے آکھیا کرو لا حول ولا قوت الا باللہ، میں نماز پڑھ سکنا تے اللہ دی مدد دے نال، میں فلاح پا سکنا تے اللہ دی مدد دے نال، اگر اللہ چاہے گا میں نیکی کر لانگا، اللہ چاہے گا تے میں غلطی گناہ تو بچ جاواں گا۔ اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔